ہمارے لوگ طاقت ہونے کے باوجود قربانیاں نہیں کرتے۔ ابراہیم علیہ السلام بکرے گائیں لے لے دے گردن تے چھری نہیں رکھی، پتر دی دان تے چھری رکھی جائے کہ دی گردن تے کیا کھائی رکھو اللہ کیا کیا کھائی اللہ چاہی دا تہائی ابراہیم علیہ السلام سوال کر دے یا اللہ پترے دی گردن تے پھر چھری رکھنی سوکھی بڑھیا ہویا پتر دیتائی کہ ہون پیدا بین زبا کر چھڑ ابراہیم علیہ السلام نے ادھریاں ہوئی گلنا جو ایسی آتے ہیں بھائی ملکی میں کی ہو گیا جی کون نمی کال با پترے دی دھونی تے چھڑی ابراہیم علیہ السلام نے کوئی سوچیا نہیں کوئی بار بار رب کو پوچھیا نہیں بس رب دا حکم ہو گیا ہے آپ نے پتر دی گردن تے چھڑی رکھ دیتی ہے۔ ابراہیم خلیل اللہ نے اگر اپنے پتر دی دھون نہیں دیکھی رب دا حکم دیکھا ہے آج تسی اپنے پیسے مال بکرے ساڑھا ہے جوٹا بڑا چنگا ہے چنگی نسل دا ہے وہ قربانی کرنی ہے تے چنگی نسل دے کرو چنگا جانور سونا خوبصورت موٹا پڑے آکر رکھو اس نے قربان کرو رب دے راستے تے نہیں بگیڑا لاکر اور کمزور ہے اس نے تسی ڈھونڈ کے کرنا ہے۔ اگر طاقت ہوئے تے چنگا جانور کرو اگر تھوڑا